طرح نہیں، اسی موسیٰ علیہ السلام دی قوم دی طرح نہیں کہ اے اللہ دے پیارے پیغمبر موسیٰ اللہ دی بارگاہ دے اندر دعا کرو اللہ تعالیٰ ساڈے کھان واسطے منو سلوا کے دے پکیا پکایا کھانا آ جاوے جس وقت موسیٰ علیہ السلام اعلان کرن چلو میری قوم اللہ تعالیٰ فرماتا اللہ دے رستے دے اندر جہاد کرو کہ قوم کرے اے موسیٰ شاید تسی لڑو یا تہاڈا رب لڑے یا رسول اللہ اسی نہیں اسی دعا دے کر دے سچے غلام حضرت محترم امام الانبیاء نے جس وقت اپنے غلاماں کا جذبہ سنیا حضور کا چہرہ مسکرا گیا تبسم آ گیا صبح جنگ شروع ہو گئی